صلی اللہ علیہ یا یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ اکوئی حیاتی دا معیار ہونا چاہی دے اللہ دے حبیب نل پیار ہونا چاہی دے جیرے تیرے نام دیاں اے محفلاں سجاندے آقا اے نامی بیلیاں دا بیڑا پار ہونا چاہی دے آقا اے نامی بیلیاں دا بیڑا پار ہونا چاہی دے حضرت ابو بکر صدیق حضرت ابو بکر صدیق انہاں دے دل دی تمنا سی کہ یار نل یار دا میدار ہونا چاہی دے یار نل یار دا میدار ہونا چاہی دے اگر جدوں تسی یاد کرو اپنے علماء نوں ساڈا وی علماء وچ اے شمال ہونا چاہی دے کوئی حیاتی دا معیار ہونا چاہی دے اللہ دے حبیب نال پیار ہونا چاہی